جی سجنو، کل اک دوہڑا پڑھیا گیا اے کہ پنج پوریاں تیرے دور دیاں، جدوں منیاں ساڈیاں بنیاں۔ انس لک صاحب ساڈے کول موجود نیں اور انس لک صاحب دا دعویٰ ایہہ ہے کہ میں ایہہ سوال ناصر تائب صاحب تے کیتا ہے کہ استاد جی، دوہڑا مینوں سمجھ نہیں آندی پئی، تے اوہناں بیان کیتا ہے دوہڑے دا سیاق و سباق کہ میں اس واسطے لکھیا۔ جی انس صاحب، کی حال ہے؟ ٹھیک ہو؟ بسم اللہ جی۔ جی، تہاڈا جیہڑا اس دوہڑے دے حوالے نال کی فرمایا ہے استاد ناصر تائب نے جی؟ جی بالکل، اس دوہڑے تے اک واری ساڈی تائب صاحب نال گفتگو ہوئی، استاد محترم وضاحت کیتی اس شعر دی۔ اک اک لائن پڑھ کے ساڈے سنن دسیا جی۔ اک لائن تہانوں دساں سی کہ پنج پوریاں تیرے دور دیاں، جداں منیاں ساڈیاں بنیاں۔ واہ۔ ایہدے وچ استاد محترم نے فرمایا کہ میں ایہدے وچ امام عالی مقام سید الشہداء حضرت امام حسین نوں کنسیڈر کیتا ہے اور اوہ اپنے نانا نال مخاطب ہن، کریم آقا نال، کہ پنج پوریاں تیرے دور دیاں، جداں منیاں ساڈیاں بنیاں، جیہڑی ادھی نماز کربلا وچ پڑھی گئی ہے نا، اوہ ساڈی ہے۔ اوہ ساڈی ہے۔ ہاں، واہ، واہ۔ اس توں اگاں جے دوئی لائن وچ آ، ادوں شکلاں تیرے بھرم دیاں، وت میں دیاں آڈھیاں بنیاں۔ واہ۔ اوہدے وچ حضرت امام عالی مقام اپنے نانا نال دست بستہ عرض کردے نیں کہ تہاڈے دین دیاں جیہڑیاں شکلاں ہن نا، یا تہاڈے دین دا جیہڑا بھرم رکھیا ہے، اونج تاں 9 لکھ اودے وی مسلمان ہی سدائیندے پئے ہن۔ جی، جی۔ اونج وی لکھاں مسلمان موجود ہن، لیکن تیرے دین دا، تہاڈے دین دا بھرم جیہڑا ہے اور اوہدیاں شکلاں، اوہ میں دیاں آڈھیاں بنیاں۔ جی۔ اگے جی تیسرا مصرع آ جاندا ہے جپا صاحب کہ تیتھوں نکھڑ کے راہن دیاں۔ تیتھوں نکھڑ کے تائب راہن دیاں۔ تیتھوں نکھڑ کے تائب نوں راہن دیاں مجبوریاں ڈاڈھیاں بنیاں۔ جیہڑی بی بی مدینہ پا کے رہ گئے ہن، ایہہ اوہناں دی عکاسی کردے پئے ہن کہ اوہ اپنے خاندان توں، اپنے والدین توں، اپنے چھوٹیاں بھائیاں توں، اپنیاں نال دیاں بیبیاں توں اوہ پچھے انتظار کردے پئے ہن حضرت علی اکبر دا۔ ایہہ اوہناں دی اوہ مجبوری دسی گئی ہے اس مصرعے دے وچ۔ اور ایہدے وچ اینڈ آ جاندا ہے جی، مقطع آ جاندا ہے۔ وچ فیر اخیر تے حضرت امام آخری مصرع، سدھراں دیاں قبراں بنیاں سہی۔ قبراں بنیاں سہی، پر تیرے دیس توں واڈھیاں بنیاں۔ ایہدے وچ کریم آقا اپنے نانا جان نال مخاطب ہن کہ سدھراں دیاں قبراں بنیاں سہی، پر مدینہ پاک توں واڈھیاں بنیاں۔ حضرت امام حسین اپنے تہاڈے دیس توں، تہاڈے مدینہ پاک توں اسی کربل وچ بنیاں۔ واڈھی بنی۔ میرے عام فہم دے مطابق اور حضور ساڈے استاد محترم قبلہ تائب صاحب دے تشریح دے مطابق میں اتنا سمجھنا اور اوہ میں تہاڈے گوش گزار کر۔ شعر اوہ ہوندا ہے بیسیکلی کہ ہر بندہ اپنے مطلب دی وی تشریح کر سکدا ہے۔ ایہہ تشریح اک پاسے، جے کسے سجن اس نوں ہور طریقے وی سمجھیا ہووے تاں اس واسطے وی پیڑ حاضر ہے، ویڈیو بنا سکدا ہے تے کمنٹ اس نوں سوال کر سکدا ہے۔ تے میرے خیال وچ میرے سمیت تہانوں ساریاں نوں اس دی سمجھ آ گئی ہوسی جو تشریح لک صاحب نے فرما دتی ہے جی۔ سارے سجناں دا بھلا جی، بہت شکریہ۔